جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام بھا جی، ہور سناؤ، ٹھیک ٹھاک؟ کی حال آ تیرا؟ ٹھیک ٹھاک بھا جی، ماشاءاللہ ٹھیک ٹھاک بھا جی۔ بھا، ایہہ بیل دا شوق توں وی شروع کر دتا؟ ہاں جی بھا، بیل دا شوق بھا مینوں پہلوں ای سی بھا۔ اچھا۔ آہ کبڈی دا تاں آہ ہن جے میں شوق کیتا نا۔ اچھا۔ کیہڑا بیل دا تھا، پہلوں چاچو باؤ ہوناں نوں سی شوق۔ ایہناں دے نال دیکھ کے نا میں وی ریڑھے دے اتے بہہ جاندا سی پچھے۔ اچھا۔ بچھا اسیں پھیرن جاندے ہوندے سی نا، نال ریڑھے دے پچھے بہہ کے میں وی نال چل جاندا ہوندا سی۔ اچھا۔ ہاں جی۔ صحیح۔ تے آہ ہن بیل لیا، ہن توں ایہدی کوئی سیوا کردا، کوئی تیاری کردا؟ بھا، ماشاءاللہ سیوا اسیں فل کریدا وا۔ اوہ میں پھیردا چاچو باؤ ای آ اپنے، تینوں پتا بھا کیہڑا اینا بھج ہوندا، پھیردا چاچو باؤ ای آ۔ آپاں بھا مال مول دئیدا ماڑا موٹا بس۔ سیوا سووا کردا، کوئی دیہاڑ دور پیڑا پوڑا بنا کے دیندا؟ ہاں جی، ہاں، کیہڑا نا پیڑے پوڑے آ بنا کے نا دیندا واں بھا۔ تولیا تولیا، کپڑا کپڑا ماردا؟ ہاں، ماشاءاللہ ماردا میں، کیہڑا رنگ والا نا بچھے نوں رنگ کردے آ۔ اوہ آپے چاچو باؤ ای کردا وا۔ کھرکھرا کھرکھرا وی پھیردا کہ نئیں؟ کھرکھرا کھرکھرا وی پھیر لئیدا وا بچھے دے۔ ایہدے کھر کھر وی دھوندا گرم پانی نال؟ ہاں جی، تتا پانی کر کے نا جدوں بچھے نوں پھیر کے لیائیدا وا، اودوں تتا پانی کر کے دھوندے آ بچھے نوں۔ اچھا۔ ہاں جی۔ صحیح آ۔ تے ایہہ بچھا ہن کی کروگا آؤن والے ٹائم دے وچ؟ اللہ دے حکم نال، اللہ دے حکم نال، رب نے چاہیا، اک واری نا چھوٹے چشتی دا استاد باؤ دا نام بلاؤگا۔ اچھا۔ تے میں کبڈی چ نے نام بلایا ہویا چھوٹے چشتی دا، انشاءاللہ بچھیاں چ وی نام بلاؤگا۔ بچھیاں چ وی چھوٹا چشتی، چھوٹا چشتی۔ ہاں جی بھا جی، اللہ دے حکم نال نا چھوٹا چشتی، چھوٹا چشتی ہو جاؤگی۔ اچھا جی۔ ہاں جی۔ زبیر زہرا صاحب جی ایہہ گل بات کرن گے چشتی نال جی۔ لو بھا جی۔ کرو چشتی صاحب۔ ہاں جی چشتی صاحب، ویاہ کدوں کرا رہے آ؟ بھا ویاہ دا آپاں نئیں ایہہ سوچنا ہے نا، اک واری آپاں ماشاءاللہ بچھا تیار کرن دے آ ہن۔ بچھا تیار کر کے نا رب نے انشاءاللہ اک واری گڈی چڑھانی آ، فیر آپاں ویاہ سوچنا، نئیں تے نئیں سوچنا ہے۔ ایہہ ایڈی وڈی توں آپشن رکھ دتی، نئیں تاں نئیں سوچنا۔ ہاں، آپاں ویاہ ہے سوچنا ای نئیں۔ ایہہ آپاں نوں بھورا ویاہ نال تکلف نئیں ہیگا۔ نئیں چشتی صاحب، دوجا نا ویاہ دے توں پہلے سوچو تساں۔ ہن سارے پنجاب تہاڈا ناں چلدا پیا، چشتی چشتی ہوئی پئی اے، تسیں ویاہ دا پہلے سوچ لئیے میں کہندا۔ نئیں بھا، نام تاں ماشاءاللہ چلدا، پر آپاں ویاہ دا نئیں ایہہ سوچنا۔ چشتی، تیرے ویاہ تے تقریباً کنیاں کو کاراں جا سکونگیاں جی؟ تعلق بڑا نا تیرا۔ بھا میرے ویاہ چ تاں پتا نئیں کنیاں کاراں بھا جانیاں۔ کہ ہیلی کاپٹر تے جاؤں گا؟ نئیں، ہیلی کاپٹر چ نئیں بھا، آپاں کاراں ای لے کے جانیاں، پتا نئیں کنیاں کاراں ہونیاں۔ کنیاں؟ 2، 4، 400، 500، ہاں۔ بھا 2، 4 نئیں، ایتھے 200، 400 چلنی آ۔ 200، 400، ہاں، ہاں۔ ہاں، ایویں کاراں چلنیاں میرے ویاہ تے۔ اچھا۔ ہاں۔ چشتی، توں کیہڑے رنگ دی کار کرانی آ؟ میں تاں اوہ کالے رنگ دی کرانی آ۔ پراڈو کرانی آ کہ کار جاں لیموزین؟ نئیں، پراڈو ای کرانی آ۔ کٹا کٹا وی رکھیا ویاہ لئی، ولیمے لئی؟ کٹا مامیا اودوں لے لوں گے، کٹے بہت لبھدے آ اودوں وی۔ ہاں، کٹا کٹا نئیں، کٹے تاں لبھدے، کتھوں مرضی جا کے بندہ پھڑ لیندا۔ اچھا چشتی، 400 گڈیاں خالی لے کے جانیاں کہ وچ بندے وی؟ عوام وچ، پلیئر سارے۔ اک گڈی چ کنے کنے بندے؟ چار چار، پنج پنج بندے اک گڈی چ ایویں۔ اچھا، جدوں 400 گڈی ہوئی، پنج پنج بندے گڈی دے وچ، فیر 2000 بندہ ہو گیا۔ ہاں، اوہناں نوں میں پہلوں دسدا پیا۔ جتھے توں ویاہ کراؤنا، اوہناں نوں کیہڑی مصیبت ہونی 2000 بندے؟ تینوں میں دساں میری گل، میں اوہناں نوں پہلوں دسنا وا بھائی میرے نال اینی عوام ہونی آ۔ داج بھلا نہ دیو تے 2000 بندے نوں روٹی دیو۔ ہاں، بس 2000 بندے نوں نا روٹی چنگی کھلار دیو فل۔ چشتی، ویاہ پنڈ چ کراؤنا کہ شہر چ؟ نئیں، آپاں شہراں چ ای کراؤنا وا۔ شہر چ گڈیاں کتھے کھڑیاں کرنیاں 400؟ نئیں بھا، گڈیاں روڈ دے اتے، اک واری پتا لگ جوگا یار چھوٹے چشتی دی برات آندی آ۔ اچھا۔ ہاں۔ تے بگھی نئیں لے کے جانی بلے والی؟ اوہ بگھی وی اوہ مہندی والے دن کروں گے۔ اوہ کتھے پھیرنی آ اوہ؟ اوہ پھیروں گے، ایویں پنڈ چ پھیروں گے بگھی پھڑ کے۔ پنڈ چ توں ریلی کڈھنی آ؟ ہاں، آپاں اک واری انشاءاللہ آپاں مہندی نا فل۔ بگھیاں کنیاں ہونیاں؟ گڈیاں تے 400 ہونیاں نا؟ بگھی اک ای ہوؤگی۔ اک ای بگھی، ہاں۔ باقی بندے تر کے ای؟ اوہ نئیں، باقی تر کے آ، ایویں ہولی ہولی تری جاؤ گے۔ تے ڈھول ڈھول وی وجاؤنا کہ نئیں؟ ڈھول وی وجاؤنا پورے بھاراں نال نا۔ کنے ڈھول وجاؤنے مہندی تے؟ ڈھول دا پتا نئیں بھا، کبڈی دا میچ کرا دینا وا میری مہندی تے۔ مہندی تے رات نوں فلڈ لائٹ؟ ہاں، فلڈ لائٹ ای چلوگی۔ اچھا۔ انشاءاللہ اللہ دے حکم نال نا مہندی تے فلڈ لائٹ میچ چلوگا۔ نئیں، میچ کیہڑے ٹائم کراؤنا، بگھی کیہڑے ٹائم پھیرنی تے اوہ کداں فنکشن سارا ارینج کرنا؟ گراؤنڈ دے وچ بگھی انشاءاللہ پھروگی۔ اچھا۔ ہاں، گراؤنڈ دے وچ پہلوں بگھی پھروگی، فیر نال ای میچ شروع کرا۔ نئیں، گراؤنڈ چ بگھی پھیرنی، میچ کرنا، جیہڑے گھر چ سگن سگن ہوندے مہندی تے مائیاں دے کرن والے، اوہ فیر؟ اوہ آپاں نئیں کراؤنے۔ ہاں۔ اوہ آپاں بس آپ ای کرنے آ۔ اچھا۔ ہاں۔ اوہ تے لوانے پیندے نیں چشتیا، اوہ تے ہن تسیں جان کے لگے۔ نئیں، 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 اوہ نئیں آپاں کراؤنا اپنا۔ ایداں ویاہ نئیں ہوندا۔ اچھا چشتی، اوتھے جدوں گراؤنڈ چ لاؤنا، میچ کراؤنا، بگھی پھیرنی آ، کوئی گلوکار وی سدنا کہ نئیں؟ نئیں بھا، نئیں سدنا بھا، کبڈی دا میچ ای کرانا وا بس۔ ایہنے جی مولوی سدنے آ جی۔ اچھا۔ مولوی وی انشاءاللہ سدوں گے، پر کیہڑا کبڈی دا میچ نا، اوہ تاں ضروری آ۔ اچھا۔ اوہ انشاءاللہ کرانا وا میچ پنڈ۔ کیہڑے کلباں چ کراؤنا کبڈی دا میچ؟ ایہدا رائل کنگ دا تاں ایہدا ننکانے کلب دا۔ اچھا، تے انعام چشتی کوئی دینا کہ اوہناں کولوں ای لینے آ پیسے؟ نئیں، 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 انعام آپاں، نئیں، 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 نئیں۔ پہلے نوں ہوؤگا 1.5 لکھ، دوسرے نوں 90,000 ہوؤگا۔ پہلے نوں کنا؟ 1.5 لکھ۔ اچھا۔ دوسرے نوں لکھ ہوؤگا۔ ہاں۔ اوہ چشتی، اوہ انعام والے پیسے کیہنے مان سمان کرنا؟ اوہ مان سمان بھا میرے سپانسر آنے آ۔ جو میرا ویاہ ہونا نا، اوہناں نے آنا وا ایتھے۔ سپانسر کیہڑے کیہڑے ملکاں چوں آنے بھا؟ سپانسر اک آنا انڈیا چوں، اک کینیڈا چوں آنا، اک یو کے چوں آنا وا۔ اچھا جی۔ ہاں، آہ تن چار سپانسر آنے آ۔ تے آپ توں پراڈو چ بہیا، اوہناں نوں کاراں چ بٹھاؤنا فیر توں؟ نئیں، اوہناں نوں وی آپاں نال پراڈو، اوہناں نوں وی پراڈو۔ اپنی والی چ جاں ہوراں چ نال؟ نئیں، ہور پراڈو ہوؤگی اوہناں دی آپدی ہونی پراڈو۔ اچھا، 400 گڈی دے وچ پراڈو کنیاں لے جانیاں تے کاراں کنیاں لے جانیاں؟ پراڈو بس تن چار لے کے جانیاں، کاراں وی، کاراں تاں بہتیاں لے کے جانیاں۔ اچھا، باجا وجاؤنا کہ نئیں؟ ہاں، باجا تاں ڈھول وجوگا۔ اوہ جو اوتھے جانا وا۔ تسیں کہندے سی باجا نئیں وجانا چشتی تے۔ نئیں، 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 باجا تاں، ہن تسیں نالے باجا تاں ڈھول نال انشاءاللہ وجوگا۔ اچھا، جدوں جانا تے کوڈی دا میچ کراؤنا۔ ہاں، کبڈی دا۔ 1.5 لکھ روپیہ پہلا انعام تے 90,000 دوسرا انعام۔ نئیں، لکھ۔ اچھا، دوسرا لکھ۔ ہاں۔ 2.5 لکھ انعام رکھنا ہے۔ ہاں۔ جیہڑے بندے آؤنے آ میچ دیکھن، اوہناں نوں وی کوئی چول چول کھواؤنے کہ نئیں؟ اوہناں نوں کاہدوں چول چول کھلانے؟ کیہڑے اپنے مہمان وا، اوہناں نوں کھلاؤں گے۔ اوہ باقیاں نوں کاہدوں چول چول کھلاؤں گے؟ باقی تیرے فین، تیرے ویاہ دا کر کے آؤنا اوہناں نے۔ میری گل سن، ایویں میرے ویاہ دا کر کے نہ آن، آپاں کیہڑے فیر توں اندر کوڈی کراؤنی، نہ آؤن کہندا۔ لے، نئیں، میری گل سنو، ہن اوہدے للو پنجو جے اوہناں نوں وی چول کھلانے آپاں نے، ایویں کھلانا آپاں۔ یار، جیہڑا بندہ چل کے آؤندا، للو پنجو تے نئیں ہوندا، مان ہوندا جیہڑا کوڈی نوں دیکھن آؤندا۔ میری تے گل سن، بھا کیہڑے آپدے سپانسر وا، کیہڑے پروہنے آ، اوہناں نوں تاں روٹی۔ ایہدا مطلب چشتی، جیہنے تینوں مال دینا توں اوہنوں کھواؤنا۔ نہ، نہ، نہ۔ بابے توں کہہ سپانسراں نوں کھواؤنا۔ نہ، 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 بھا، مال دی نئیں، مال دی نئیں گل، کیہڑے مہمان آنے نا، اوہناں نوں چل بندہ کھلاوے۔ ہن کبڈی دے میچ ہوندے آ، ہن اگلے ایویں ساریاں نوں ایویں روٹی کھلا کہن بھئی بغیر جان نئیں دینا۔ اچھا، ایویں۔ چشتی، فیر حق مہر کنے لکھ رکھنا؟ بھا، لکھ ای رکھنا وا بس۔ حق مہر صرف لکھ روپیہ؟ ہاں، لکھ ای رکھنا وا بس۔ اچھا۔ ہاں، ہور کوئی نئیں رکھنا۔ باقی اوہناں نوں میں کہندا بھئی تگڑے ہو کے نا بس انتظام کرو۔ 2000 بندے نوں روٹی کھوا دیو۔ ہاں، بس اوہناں نوں میں کہیا پلس ون نہ دیو، جو مرضی۔ تے فیر چشتی، توں اپنے ولیمے تے کنے بندے سدنے، تقریباً کنے ہو جانے؟ ولیمے تے تاں بھا بہت ہونا وا، عوام وی بہت۔ 10,000 ہو جانا بندہ؟ نئیں، نئیں۔ دنیا فین آنی اے تیرے۔ 4000 ہو جانا وا۔ 4000 ہو جانا؟ ہاں۔ سانوں سدوں گا؟ تہانوں تاں بھائی انشاءاللہ پہلاں اللہ دے حکم نال تہانوں سدوں گا لازمی۔ اوہ کتھے انتظام کرنا توں؟ انتظام بھا، ساڈا اوہ قبرستان دے جا مامے۔ بھا، کتھے ہن انتظام؟ چل، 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 چلو۔ ہاں۔ آپاں انشاءاللہ آپاں پیلی ویہلی کر دینی اے اوتھے۔ انتظام۔ جا، چل جا، جا، نکل جا۔ اچھا چشتی، پکاؤنا کی کی اے؟ پکاؤنا کٹا وا۔ کٹا ای؟ نئیں، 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 نئیں۔ اوہ کٹا وا پکانا، بکرا پکانا وا۔ اوہ مرغا اوہ ہوندا وا۔ اوہ مرغا جیہڑا ہوندا؟ نئیں، نئیں۔ اوہ کیہڑا؟ نئیں، نئیں، اوہ یار ہوندا وا یار، اوہ نام بھل گیا، چکن پکوڑا کیہڑا ہوندا وا، اوہ پکانا وا۔ مڑ کے اوہ ہوندے آ، مچھی تلنی۔ چشتی، کی کی پکاؤنا وا؟ کٹا، ہور؟ آہا ہو گیا، اوہ مچھی ہو گئی آ، کٹا ہو گیا۔ مچھی نہر توں پھڑنی آ کہ دریا توں لیاؤنی آ؟ دریا توں ای، آپاں نہر والی نئیں پھڑنی۔ کنڈی لانی رات نوں۔ نہ، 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 دریا توں ای چلوگی مچھی، ہاں۔ انشاءاللہ مچھی آپاں دریا توں ای بھا لینی آ۔ ہاں۔ اچھا، تے بٹیرے بٹورے وی کوئی پکاؤنے آ کہ نئیں؟ آ ایداں دا نئیں آپاں کرنا، مچھی کرنی آ۔ آئس کریم کوئی اپنا کسٹرڈ؟ کسٹرڈ تے کرنا وا، آئس کریم نئیں کرنی۔ ہاں۔ ویاہ کیہڑے موسم چ کراؤنا؟ ویاہ بابا سیال، ٹھنڈ، ماڑی ماڑی ٹھنڈ ہووے۔ ماڑی ماڑی۔ ہاں۔ اچھا۔ اوہ چ کرانا وا۔ تے سربالا کیہنوں بناؤنا؟ مینوں بنا۔ جا وے، تینوں بناواں۔ جٹ تیرا میں آپدا وا، ماشاءاللہ دو تن نیانے ہوئے نیں۔ ایہدا ہویا نئیں؟ نئیں، ہجے نئیں ایہدا ویاہ ہویا، بس ہونے والی آ سال دے وچ۔ سربالا فیر کیہنوں بناؤنا؟ سربالا تے مینوں بنا لیو۔ ایویں تینوں تے بلا رہی ہو۔ آہ جیہڑا منڈا، ایہنوں بٹھا لینا۔ اچھا۔ اوہ منڈا ای بھج گیا۔ توں مامے تینوں نہیں بناؤندا، آ جا ایدھر، آ جا ایدھر۔ اوہ نہیں، تہانوں نہیں، آہ ای ٹھیک آ۔ آہ سکا منڈا۔ چشتی، توں کپڑے پاؤنے آ کہ شیروانی پاؤنی آ؟ نہیں بھا، آپاں شیروانی پاؤنی آ۔ ہن دساں گل کی جی، کیوں کہن ڈیا جی ویاہ کرو۔ اک ہن تاں ویڈیو بندی پئی اے جی، گھر دیاں نوں دسے گا جی ویڈیو میرا جلدی جلدی ویاہ کرو۔ نہ، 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 نہ۔ تاں ویڈیو چشتی صاحب بنائی اے۔ او مامے دا ویڈیو آ، میں کئی سٹیاں ویاہ دے بارے، آپاں نے ایہہ ویاہ کرانا۔ تے گھر دیاں نے کیہڑا کرنا؟ آپاں اللہ دے حکم نال آپاں انشاءاللہ انڈیا ٹور مار کے فیر انشاءاللہ کرنا میں۔ انڈیا دا آپاں ٹور انشاءاللہ مارنا میں۔ ایہہ کپڑے کیہڑے پاؤنے آ، شیروانی؟ شیروانی پاؤنی آ۔ کیہڑے رنگ دی؟ اوہ چٹے وچ، چٹے وچ اوہ کریم جیہے رنگ دی۔ مونہہ تے وی کریم لاؤنی آ کہ نہیں؟ مونہہ تے تاں لگنی لگنی آ جے ویاہ ہونا وا۔ اچھا، تیار کیہدے کولوں ہونا، وسیم کولوں، کسے ہور کولوں؟ اپنا فیورٹ بس اک ای آ، وسیم ای۔ وسیم ای۔ وسیم کولوں تیار ہونا؟ ہاں، وسیم تے آپاں تیار ہو جانا۔ اچھا، تے اوہ سر تے پگ وی لاؤنی آ نا شیروانی دے نال؟ ہاں، پگ وی بنھنی آ آپاں۔ ہاں، انشاءاللہ۔ چل دس۔